الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي. اے میرے پیغمبر فرما دیجئے بے شک میری نماز اور میری قربانی ومحیایا اور میری زندگی ومماتی اور میری موت للہ رب العالمین. اس رب واسطے ہے جو تمام جہانوں کا
संभालने वाला है। वाजिबुल इहतराम सामईन मुहतरम, अल्लाह अहकमुल हाकिमीन की हम्दो सना दे बाद बेशुमार लातादाद दरूद व सलाम इमामुल अंबिया इमामुल हरमैन सैयद सकलैन जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात गिरामी थे। साहिबों और अजीज साथियों, कुर्बानी हर उस नेक अमल को कहा जाता है कि जिहदे जरिए इंसान अल्लाह का तकर्रुब हासिल करता है, रब की नज़दीकी हासिल करता है। वो नमाज होए, रोज़ा होए, हज होए, सदकात व खैरात हो, मस्जिद की तामीर होए या दीगर रफाई ऐसे अमाल के जेड़े नेक अमाल कहलाते हैं, यानी कोई भी ऐसा अमल के जेड़ा अल्लाह का तकर्रुब हासिल करने वास्ते किया जाता है, रब की नज़दीकी हासिल करने वास्ते किया जाता है, उसनों कुर्बानी कहा जाता है। और फिर उर्फे आम के अंदर कुर्बानी वो अजीम अमल है कि जो 10 ज़ुल्हज को अहले इस्लाम और अहले ईमान अल्लाह के राह के अंदर अपने जानवर कुर्बान करते हैं और अल्लाह के रस्ते के अंदर खून बहाते हैं। अल्लाह के पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया 10 ज़ुल्हज को बंदा जितनी मर्जी कोई और नेकी कर ले, जितना मर्जी कोई बड़ा अमल नेकी वाला 10 ज़ुल्हज को कर ले, लेकिन 10 ज़ुल्हज को सब तो ज्यादा जेड़ा मकबूल अमल अल्लाह को पसंद है वो है अल्लाह के राज खून बहाना, कुर्बानी करना। 10 ज़ुल्हज को एक इतना बड़ा अमल है कि दुनिया के अंदर कोई अमल और नेकी इसका मुकाबला नहीं कर सकती। मेरे भाइयों, मेरे बरादर, अज दे इस अजीम शान खुतबा जुमा के अंदर मैं इंशाअल्लाहुर रहमान ये कोशिश करांगा कि कुर्बानी के हवाले नाल ही चंद मारूसात और चंद गुजारिशात तुहाडे अहबाब के पेश खिदमत कर सका। रब्बुल आलमीन ने कुरान पाक के अंदर ऐलान फरमाया, अल्लाह मैं तेरे कुरान की अजमत तो सदके जावा, लख बार मैं कुर्बान जावा। और सुनिए अल्लाह का कुरान, अल्लाह जुल जलाल वाली कराम फरमाते ने, हे मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने ऐलान फरमा दियो। अल्लाह फरमाते ने, कुल इन्ना सलाती कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। रब्बुल
العالمین دا قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ ذوالجلال فرماتے ہیں میرے محبوب پیغمبر علیہ السلام اسی اپنی زبان نبوت فرما دے ہونا ہے میری نماز تے میری قربانی ہے، میرا دنیا میں زندہ رہنا تے میرا دنیا تو تشریف لے جانا ہے، یعنی یہ تمام تر چیزاں رب العالمین کے واسطے خاص میں لا شریک لہ جدا کوئی ہمسر سے کوئی شریک نہیں، وَبِذَلِكَ أُمِرْتُ وَأَنَا أَوَّلُ الْمُسْلِمِينَ۔ اے قربانی والا عظیم عمل جو اللہ ذوالجلال والاکرام نے بیان فرما دیتا ہے، اللہ اور آ جڑے دن تے آ جڑے اشام جا رہے ہیں، آواز پہلی والی نہیں رہتی اوہو آواز کر دے شروع تے اللہ ذوالجلال والاکرام نے یعنی اے جڑے دن جا رہے ہیں عشرہ ذوالحج دے دن جڑے نے نا یہ بڑی اہمیت حامل نے تے پھر خاص کر کے 9 ذوالحج اج دا دن جڑا اللہ ذوالجلال والاکرام نے انہاں دناں دیاں قسماں اٹھائیاں نے۔ اللہ فرماندے نے والفجر ولیال عشر والفجر ولیال عشر، میرے آسو نے امینو فجر دی قسم ہے کہ میں رب العالمین کہہ رہا ہوں مینو انہاں 10 راتاں دی قسم ہے، 10 راتاں اے ذوالحج دیاں پہلیاں یعنی انہاں 10 راتاں دی قسم تے عرش والا رب پیا کھاندا ہے۔ اور میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام حضور علیہ السلام کی عادت مبارکہ یہ سی کہ آپ عاشورہ کا روزہ رکھ دے، 10 محرم کا روزہ رکھیا کر دے، اور اے جڑے ابتدائی ذوالحج دے دن انہاں 10 دناں دے روزے بھی میرے پیغمبر علیہ السلام رکھیا کر دے۔ میں قربان جاواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 9 ذوالحج دا روزہ جیڑا نا میرے آقا اج دا دن جیڑا 9 ذوالحج دا دن ہے، قسمتاں والے اور مقدرہ والے جڑے روزہ رکھ کے آئے ہو، سورہ کہف کی تلاوت کر کے آئے ہو، سنت کے مطابق مسواک کر کے آئے ہو گے، غسل کر کے جڑے جمعے کے آداب نے یا جڑے جمعے والے دن مسنون عمل نے انہاں دا بھی خیال رکھیا کرو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ اج دا دن یعنی عرفہ دا دن 9 ذوالحج دا دن جڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھدا ہے میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال دے 2 سالاں دے گناہاں دے معافی دا قدم پھیر دیندے نے۔ 1 سال دے پہلا جڑا گزر گیا اور 1 سال آئندہ جڑا آنا ہے اللہ 2 سالاں دے گناہاں تے معافی دے قدم پھیر دیندے نے۔ اللہ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ 9 ذوالحج دا روزہ رکھ کے جدوں بندے اللہ دے دربار وچ اکٹھے ہوندے نے کہ اللہ ذوالجلال والاکرام اپنے فرشتیاں دے اندر فخر محسوس کرتے ہیں۔ اللہ فرماتے نے فرشتیوں آوے کرو میرے بندے 9 ذوالحج دا عرفہ دا روزہ رکھ کے میرے دربار جا گئے۔ اللہ کہتے نہیں آئے نے فرمایا یہ میرے کولو معافی منگن آئے نے، میرے فرشتیوں گواہ ہو جاؤ میں انہاں نو معاف کر چھڑیا۔ یعنی آج 9 ذوالحج جیڑا دن اسلام دی تاریخ اندر اور مذہب اسلام دے اندر
ابدیت حامل اللہ اللہ۔ آئیے ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے ہن ذرا غور فرمانا تے اللہ دے قرآن دے انہاں موتیاں نو اپنیاں چولیاں بھی زینت بنا کے لے جانا، اور کتاب و سنت انہاں پھلا نو اور توحید و سنت ایس خود دستے نو اپنے گلے دا ہار تے اپنے گلے دی مالا تے اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جانا۔ اللہ اللہ اس بارہ نکلیا تے 17واں تے سورت کا نام دے سورہ حج تے رب العالمین نے بڑے منفرد تے بڑے پیارے انداز اندر گل سمجھائی ہے۔ اللہ ذوالجلال فرماتے ہیں وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ، کہو سبحان اللہ۔ آج ٹھنڈے ہو اللہ کا قرآن سن کے سبحان اللہ اپنی محبت کا عقیدت کا اظہار فرماتے رہا کرو، تاکہ اللہ آج دا دن جیڑا بڑا عظیم سے بڑا مبارک دن ہے، کیونکہ میرے آقا فرماتے ہیں 9 ذوالحج دا دن ہوئے کہ جس دن اللہ اپنے بندیاں نو جہنم تو آزاد فرما دیندے ہیں۔ اس واسطے جہنم دی آزادی دا دن ہے، 9 ذوالحج دا دن ہے۔ اور قسمتاں والے ہو، میں آگے جا کے ذرا اس دن کی مزید وضاحت کرنا تاکہ یہ بھی اہمیت اجاگر ہو سکے۔ قرآن پہلا سن لو ذرا محبت نہ۔ اللہ ذوالجلال فرماتے ہیں وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ أَلَّا تُشْرِكْ بِي شَيْئًا وَطَهِّرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْقَائِمِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ ترجمہ سن لو وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ۔ اچھا رب العالمین فرماتے ہیں اپنے پیارے ابراہیم علیہ السلام اچھا بیت اللہ دیا بنیاداں اسی کعبۃ اللہ دیا بنیاداں دس دیتیاں نے۔ ابراہیم پیارے اس جگہ تے میرا گھر بیت اللہ موجود ہے، اے پانی کعبۃ اللہ دے جناب خلیل اللہ علیہ السلام رب العالمین فرماتے ہیں گھر میرا بنا کے اگلا کام کیڑا اللہ تشرک بی شیئا۔ مکے دے مشرک جڑے نے یہ بیت اللہ دے اندر بھی شرک کرن تو بعد نہیں آؤندے، میرے خلیل پیارے انہاں نو شرک تو پاک رکھنا، میرے گھر نو شرک دی پلیتی تو پاک رکھنا۔ وَطَهِرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ میرے گھر کعبۃ اللہ نو شرک تو پاک رکھنا ہے، انہوں بدعت تو پاک رکھنا۔ مکے والے انہاں دے بیت اللہ دے اندر بت لٹکا دیتے سن، رب العالمین فرماتے ہیں میرے گھر نو شرک دی پلیتی تو پاک رکھنا ہے۔ لِلطَّائِفِينَ وَالْقَائِمِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ زکاتا طواف کرنا آؤنگے، جڑے اتھے قیام کرن تے سجدے رکوع کرنے واسطے آؤنگے۔ گھر خلیل اللہ نے بیت اللہ بنایا، اور اے عدامہ کے
سنتاں تے ساریاں خلیل اللہ دیاں نے اللہ اللہ ہن میرے پیارے خلیل شفا پہاڑی تے کھلو جاؤ یا کوئی دیگر پہاڑ ذرا اونچی جگہ پہ کھلو جا اللہ ہن کی کرنا ہے فرمایا وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ میرے پیارے ابراہیم اور لوگوں وچ اعلان کر دیو آؤ تے آگے اور تسی کعبۃ اللہ دا حج کرنا ہے عرش والے عرفہ میری آواز کینی کو دور چلی جائے یا سپیکر دا انتظام نہیں تواڈے نیٹ تے فیس بک دا انتظام کوئی نہیں اللہ اخبار کوئی نہیں چھاپدا رسالہ کوئی نہیں چھاپدا ڈائجسٹ کوئی نہیں چھاپدا پیچی دے اندر اشتہار لگا دیا کوئی جناب نیٹ دا دور نہیں کہ کوئی واٹس ایپ گروپاں دا دور کوئی نہیں کہ میں گروپاں دے اندر اشتہار لگا دیا لوگاں نو آواز پہنچ جائے کہ آج کعبۃ اللہ دا حج کرنا ہے اللہ میری آواز کتھوں تک جائے گی میں کیویں آواز پوری دنیا پہ پہنچا سکنا وا فرمایا میرے ابراہیم پیاریا ایک اللہ تواڈے سوچن والیاں نے میں کائنات دا رب کہہ رہا ہوں بس آواز دینا تیرا کام ہے جڑے بچے اتے ماں دے پیٹ اندر نے انہاں دے کنا تک پہنچانا رب دا کام ہے آواز نا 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 جڑے بچے اتے باپ دی سلب اندر نے جنہاں دا دنیا تے وجود ہی کوئی نہیں جنہاں دا ماں دے پیٹ اندر وجود کوئی نہیں اور جن قیامت تک واسطے پیدا ہونا ہے جنوں جنوں کعبۃ اللہ کا حج نصیب ہوئے گا میں اودے کنا تک آواز بھی پہنچا دیا گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جب جناب خلیل اللہ نے لوگاں دے اندر اونچے ٹیلے تے کھلو کے جب انہاں نے اعلان فرمایا کہ اللہ دے پیارے نبی خلیل دیاں آوازاں ہر ایک نے سن لیا اور جنوں جنوں قیامت تک واسطے بیت اللہ دا حج نصیب ہونا سی یا بیت اللہ دا عمرہ نصیب ہونا سی انہاں ساریاں نے ابراہیم دی آواز نو سن بھی لیا ہے تے نال لبیک بھی کہہ دیتا ہے نالی لبیک کہہ دیتا ہے پتہ نہیں ایسا کنی والا لبیک آکھیا ہے یہ دیکھو رب ہی جانتا ہے نا کنی والا میں لبیک آکھیا ہے کنی والا تساں لبیک آکھیا ہے یار جن نے لبیک کہہ دیتا ہے اور دیاں حاضریاں تے ہونیاں ہی ہونیاں خلیل اللہ آواز دے دیو لوگی آن گے کوئی پیدل چل کے کعبۃ اللہ آئے گا کوئی اونٹنیاں سواریاں پہ بیٹھ کے آئے گا ابراہیم پیارے حالات بدل جان گے انداز بدل جان گے لوگ ہواواں کے اندر ان پہ جہازاں پہ بیٹھ کے آؤں گے لوگ جہازاں کا سفر کر کے آؤں گے ابراہیم پیارے آواز دے دے صحیح نہ آواز دینا تہاڈا کام ہے کعبۃ اللہ وچ رونقاں بہاراں لگانا عرش والے رب دا کام ہے دعا کرو اللہ سانو سارے نو اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرما دے گل جدے دلوں دعا نکلے گل دیا کہ اپنے مالک کے سامنے کدے رابطہ تے تعلق
تے رب دے سامنے کدے ترلا مارا ویکھیا نہیں دے. چند دن پہلا لیبیا دے علاقے جو ایک عامر نوجوان نکلیا ایئرپورٹ آ گیا کادے لئی بیت اللہ دے حج واسطے جا رہا ہے. تے جدوں پہنچیا نا ایئرپورٹ ظاہر بات ہے کاغذات دیکھے جاندے نے. انہاں کاغذات چیک کیتے انہاں کیا جناب تیرے پاسپورٹ دے اندر تیرے کاغذات اے مسئلہ ہے تو بیت اللہ دے حج تے نہیں جا سکتا. اے وہ بھی پرویش کہنے لگا میں جانا ہی جانا ہے. انہاں کیا نہیں جا سکتا واپس ہٹ جا پیچھا مڑ جا زندگی رہی تے اگلے سال کر لئی تیرے کاغذات کلیئر نہیں آؤں گے. ہائے ہائے یہ بحث تکرار ہو رہا مکالمہ ہو رہا ہے. اتنی دیر نو فلائٹ کا ٹائم ہو گیا ہے جہاز کا ٹائم ہو گیا. انہیں پائلٹ نے جہاز کا دروازہ بند کر دیتا ہے. یہ بڑی کوشش کے باوجود کیا لگے نہیں جا سکتا. جہاز اڑ پہ آئے جہاز پرواز کر گیا. اجے نا چند منٹوں دے فاصلے سے گیا ہے اچانک ہی جہاز اندر مسئلہ آ رہا ہے کچھ مشینری گرم ہو رہی ہے. اچانک ہی ادھروں نہ یہ ادھر دیکھو میرے وال چند منٹوں دے فاصلے سے اجے جہاز پہنچے آئے تے اچانک جہاز اندر کوئی فنی خرابی بن گئی ہے. پائلٹ نے جلدی نہ جہاز نیچے اتار لیا تے اینی دیر ہوئے تے کاغذات جڑے نے وہ بھی کلیئر ہو گئے نے. کہنے لگا میں تے جانا ہی جانا ہے. پائلٹ نے کیا ہن دروازہ نہیں کھل سکتا یہ دروازہ تے ہن جہاز دا بند رہے گا ٹائم ختم ہو گیا. یہ فنی خرابی ٹھیک کرن دے بعد جہاز نو پھر دوبارہ پرواز کیتا گیا. اجے چند منٹاں دے فاصلے تے اڑ کے گیا ہے. ویندیا جہاز اندر جنبشاں کرن لگ پیا ہے. جہاز اندر پھر فنی خرابی بن گئی ہے. پائلٹ نے جلدی نہ پھر جہاز نیچے اتار لیا آ کے نیچے کھڑا کر کے جہاز کہنے لگا پائلٹ نے دروازہ کھول دیتا. کہنے لگا اس عامر نو بلاؤ ہاں وہ دے بغیر ایسا جا ہی نہیں سکتا. یہ بھی درویش کھلوتا ہے. یہ آندے نے ایئرپورٹ والے عامر واپس ٹر جا تیرا نمبر نہیں ہو لگنا. کہنے لگا میں جانا ہی جانا ہے. میں اپنے رب کولو دعاواں کر کے آیا یعنی چاچ نال رب کولو منگیا ہوئے نا کوئی رب نہ تعلق رکھیا ہوئے نا تے عرش والا انج دیاں دی رحمتاں فرمائی دیندا ہے. اوئے اونی دیر تک فلائٹ نہیں گئی مکے جب تک اس جہاز سے عامر سواری نہیں ہو گیا. اللہ فرماتے میں وَأَذِّنَ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ. سونیو حاضریاں تے بینی آئی بینی آئی. اگلی گل اللہ فرماتے ہیں میرے پیغمبر اعلان فرما دیو لیا شہادو منافع لہم وَيَذْكُرُ اسْمَ اللَّهِ وَيَذْكُرُ اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ مَّعْلُومَاتٍ عَلَىٰ مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَكُلُوا مِنْهَا وَأَطْعِمُوا الْبَائِسَ الْفَقِيرَ. فرمایا جاؤ
مکے جاؤ حاجیو، اللہ فرما دینے کاروبار دی نیت بھی چلے جاؤ، اتے جا کے نالے بیت اللہ دا حج کرو، نال اینا دنوں دے اندر تجارت بھی کر سکتے ہو، یعنی نالے تانوں دنیاوی فائدہ ہوئے گا، نالے دینی فائدہ ہوئے گا۔ علامہ رزقہم من بہیمۃ الانعام، جو اللہ نے تانوں رزق عطا فرمایا بہیمۃ الانعام جڑے چوپائے نے، جڑے جانور جنہ دی نشاندہی اللہ دے پیغمبر نے فرمائی ہے، فرمایا انہاں وچوں اللہ دے راہ وچ جانور قربان بھی کرنے نے، فَكُلُوا مِنْهَا وَأَطْعِمُوا الْبَائِسَ الْفَقِيرَ۔ یہ جڑے جانور قربان کرو نا، اونٹ ہے، اونٹنی ہے، گائے نر مادہ، بکرا نر مادہ، بکری دمبا پیڑ، آ جڑے اسلام نے تے پیغمبر علیہ السلام نے جانوراں دی نشاندہی فرمائی ہے، یا جڑے جانور اللہ دے پاک پیغمبر نے خود آپ نے قربانی کیتے نے، یہی کرنے چاہیے نے، سنت تو ہٹ کے کرنے چاہیے نہیں۔ اینا دنوں کٹے دا رولا پیدا ہوتا ہے، اگر تے سنت والے جانور نہ ملن تے پھر تے ایسے مجبوری بندہ کٹا کر لے، وگرنہ قربانی وہی اللہ نو زیادہ پسند ہے جڑی سنت دے مطابق ہوئے۔ رب العالمین نے فرمایا، اللہ فرماتے ہیں فَكُلُوا مِنْهَا، اے جڑا قربانی دا گوشت ہے نا، آپ بھی کھاؤ تے محتاجہ فقیرانوں بھی دیو۔ اچھا ایک مسئلہ اور سمجھا دے، اساں بعض دفعہ 2 4 5 جانور اللہ نے قربانی کرن دی سعادت اور موقع نصیب فرمایا ہے، بندہ سوچدا ہے چلو آج دا ذبح کر کے آپ کھا لئیے تے اگلا جڑا جانور ہے وہ سارا غریباں چ فقیراں چ ونڈ دیاں گے۔ مسئلہ اے نہیں، میرے آقا فرماندے نے اند نا قربانی دا گوشت تیار ہویا، میرے آقا دے گھر ہانڈیاں پکن لگی ہے، آپ فرماندے نے آج جننے بھی قربانی جانور کیتے نے نا، اینا سارے آندھا تھوڑا تھوڑا گوشت اکٹھا ہی پکا دے ہو، یعنی ہر جانور دا گوشت جیڑا ہے وہ گھر والے انو تھوڑا باتا ضرور کھانا چاہیے، ایسی سکیم نہ لایا کرو بھئی اے سارا ہی بن دئیے تے آ سارا ہی گھر رکھ لئیے، یا رانا آسا رکھ لئیے تے باقی آگا نہیں، ہر جانور دا گوشت جیڑا ہے وہ دے وچوں کم از کم ایک ہانڈی بنان دی ضرور کوشش کریا کرو۔ اللہ فرماتے نے فَكُلُوا مِنْهَا، کھاؤ یہ دے جو جیڑا بھی جانور قربان کرو کھاؤ، ایدے چو کھاؤ پاویں کو ٹکڑائی کھاؤ، فرمایا آن والے محتاجانوں فقیرانوں تے آن والے سوالیانوں بھی دیا کرو۔ ایک مسئلہ ہونے بھی سمجھ آؤں ہے، بعض لوگ عیسائیانوں گوشت نہیں قربانی دا دیندے، جی غیر مسلم نے، حالاں قرآن نے آکھیا جیڑا سوالی آ جائے پاہمیں مسلم ہے تے پاہمیں غیر مسلم ہے، پاہمیں کافر ہے تے پاہمیں مومن ہے، جیڑا بھی تواڈے دروازے تے قربانی دا گوشت لین آ گیا خالی موڑنا انہوں خالی نہیں لوٹانا، یعنی ہر منگن والے نو کچھ نہ کچھ حصہ ضرور دے ہی دینا چاہیے۔ اللہ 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 میں تیرے قرآن دی عظمت و قربان جاواں، آئیے ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام سننا۔ اللہ فرماتے ہیں وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ ما رزقهم من بہیمۃ الانعام فإلہکم الہ واحد
وَلَهُ أَسْلِمْ وَبَشِّرِ الْمُخْبِتِينَ۔ اللہ ذوالجلال والی کرام نے اعلان فرمایا ہر امت اساں قربانی صرف تواڈے واسطے نہیں، اوے امت مصطفیٰ دے لوگ صرف قربانی تواڈے تے فرض نہیں، وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا، اساں ہر امت تے قربانی نو فرض قرار دیتا ہے۔ ہر نبی دی امت قربانی کرتی رہی ہے کہ جڑے جانور تے جڑے چبائے اللہ نے عطا فرمائے نے لے کیا سکو رسم اللہ ہے انہاں تے اللہ دا نام لے کے اللہ دے نام تے شبا کیتا جائے۔ کیڑا اللہ کا الہکم الہ واحد، جڑا اکیلا ہی تواڈا الہ تے اکیلا ہی مشکل کشا ہے۔ اللہ اللہ پروانے و قرآن سے قربانی اللہ ذوالجلال دان ایسا عظیم عمل ہے، ایسا پیارا عمل ہے۔ یار کدے سوچے آئی والا کس نبی دی سنت ہے کہ جنہوں جناب خلیل اللہ علیہ السلام دے نام نہ یاد کیتا جاتا ہے، اور جامعہ ربانیہ چران والے یار تو تے گائے سبا کرن تو رہ جانا ہے، تو تے بکرا چھترا سبا کرن تو سستی کرنا ہے۔ تے جس باپ بیٹے دی قربانی سنت ہے، یار اس باپ نو ویکھلا اونے تے پتر دے گلے تے چھری چلا دیتی ہے۔ کدے اس باپ نو بھی ویکھ لے یار اسی 50,000 دا چھترا 70,000 دا بکرا اسی کو 1.5-2 لاکھ دی گائے رہن تو بھی کاسر رہ جانے تے میرے بھائی جس نبی دی سنت یار او دا بھی تے جذبہ ویکھ لانا، او دی بھی تے محبت اکلانا۔ جناب خلیل اللہ علیہ السلام ایک دن آرام فرما رہے آپ ستے نے تے ستے ایک خواب دیکھے آئے۔ یہ خواب کی آیا اللہ دے قرآن نے بیان فرمایا اپنے بیٹے اسماعیل کوئی عمر تقریباً 12-13 سال جناب اسماعیل علیہ السلام دیے کہ جناب ابراہیم نبی نے خواب دیکھے آئے۔ آجے باقاعدہ کوئی وحی نہیں آئی، کوئی رب والو آرڈر باقاعدہ نہیں آیا، بس ایک خواب ہی ویکھے آئے۔ اسماعیل بیٹے نو بلا لے تے فرماندے نے فلما بلغا معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله۔ اے میرے بیٹے اسماعیل پتر میں ایک خواب ویکھے۔ ہاں باجی کی خواب ویکھے آگے فرمایا میں تینو اللہ دے راہ وچ سبا پیا کرنا وا، میں تینو اللہ دے راہ وچ قربان پیا کرنا وا۔ یا رب کولوں دعا بھی کریا کر اللہ ساڈے پترانو ساڈے بیٹیانو اسماعیل جیسا بنا دے، ساڈیاں اولادانو ساڈا فرما بردار بنا دے۔ یار بیٹیاں وچ فرق ہوندا ہے، میں آنا پتراں وچ فرق ہوندا ہے۔ میں تینوں اللہ دے راج سبا کر رہا ہے، یہ بیٹا بھی تے اگوں فرما بردار ہے۔ جیڑا بیٹا ماں
منگ منگ کے رب کولو لیا سی تے دعا کیتی سی اللہ پاویں اکو ہی دئی پر نیک عطا فرما دئی اللہ نیک اولاد عطا فرما دئی شاید ابراہیم ویکھنا چاہندے نے کہ میں رب کولو نیک پتر منگیا سی تے والا ویکھاں کنا کو نیک میرے بیٹے میں اللہ دے راج تینو ذبح کر رہا ہوں یہ بیٹے کا جواب سن لو بیٹا کیا لگا یا ابا تفعل ما تؤمر یا ابا تفعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین میرے بیٹے میں تینو اللہ دے راج قربان کر رہا ابا جی میں حاضر ہوں میں ذبح ہون واسطے تیار ہوں شیطان نے بڑے رکاوٹاں کھڑیاں کرن دیا کوشاں تے کیتیاں نے کہ کسے نہ کسے طرح اللہ دے نبیاں دے جوڑے نو روکیا جائے پر اے جوڑا اللہ دے نبیاں دا باپ بھی نبی تے بیٹا بھی نبی بنن والا اللہ اللہ جناب خلیل علیہ السلام نے اپنے بیٹے اسماعیل نو اللہ دے راہ وچ قربان کرن دا ارادہ فرما لیا باپ ذبح کرن لئی تیار تے بیٹا ذبح ہون لئی تیار ہے تے بیٹے تے گلے تے چھری چلا رہے ہیں تے چھری چل نہیں رہی آخر چھری چلا دیتی ہے اکھاں تو پٹی اتاری ہے کہ دیکھے تھلے دمبا ذبح ہو گیا اسماعیل سامنے کھڑا ہے اللہ گل کیے فرمایا ساتے عزت امتحانی بندے آندے کرنے یعنی میں اشارہ دیتا ہے یار اساں بکریاں چھتریاں تو رہ جانے اور نہ بیٹے اللہ دے راہ وچ قربان کرن دا ارادہ کر لیا ہے اللہ اللہ میرے بھائی میرے برادر آئیے ذرا اللہ دے پاک پیغمبر دا فرمان سنیے میرے آقا فرمان نے آپ فرماتے نے من فجد ساتن فلم یزہا فلا یقربن مصلانا میرے آقا فرماتے نے جیڑا بندہ جان بوجھ کے سستی کردا نا قربانی تو نہیں کردا حضور فرماتے نے وہ ساڈی عیدگاہ وچ نماز ہی نہ پڑھنا انہوں کوئی لوڑ نہیں ساڑھے پیچھے نماز پڑھن دی ہے جیڑا قربانی دی سستی کردا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے آقا فرماتے نے قربانی دا جانور جیڑا اللہ دے راج ذبح کرنا ہے اچھا کاروبار اکٹھا ہے مسائل سمجھو ذرا 2 4 5 بھرا نے اکٹھا ہی کاروبار ہے ماں باپ بھی اکٹھے نے اللہ زیادہ عطا کرے 2 4 5 10 جنیاں مرضی قربانیاں کرو میرے پیغمبر نے ایک موقع تے 100 اونٹ اللہ دے راہ وچ قربان کیتا اگر حالات مناسب نے کاروبار کٹھا تے سارے گھر دے افراد والوں الگ الگ قربانی نہیں کیتی جا سکتی تے ایکو ہی سارے والوں کفایت کر جائے گی ویسے نبی علیہ السلام نے ایک موقع دینا اپنی ازواج مطہرات ساریاں بیویاں والوں الگ الگ قربانی کی تھی سبحان اللہ اگر رب توفیق دے دے اگر حالات مناسب نے تے ایک کوئی جانور لے کے سارے گھر والے والوں ایک کوئی جانور قربانی کیتا جا سکتا ہے یہ دی دلیل اللہ دے پاک پیغمبر علیہ السلام تو ملتی ہے یہ جانور بھی او ذبح کرنا جیڑا بے عیب جانور ہوئے میرے آقا فرماتے نے کان چیک کر لیا
لیا کرو، جانور نو تسلی نہ ویکھ لیا کرو، ایدیاں اکھاں دیکھیا کرو، ایدے سنگ چیک کریا کرو، ایدے کان ویکھیا کرو۔ میرے آقا فرماتے نے چار عیب نہ ہو، کنے عیب؟ کنے عیب؟ چار عیب نہ جانور چ ہو۔ ایک اور مسئلہ مینوں یاد آیا، کئی بھائیے انہاں دے بالاں دے عقیقے رہ جانا، وہ آندے نے چلو قربانی کران گے، ایک قربانی کر لیں گے تے باقی بچیاں دے او دے اندر ہی عقیقے شامل کر لیں گے، یہ کوئی مسئلہ نہیں۔ عقیقہ علیحدہ، قربانی علیحدہ، عقیقے دے مسائل علیحدہ نے، قربانی دے مسائل علیحدہ نے، اور جیڑیاں شرطاں قربانی وچ نے اے عقیقے اندر، عقیقے چ عام جانور جہو جا مل جائے بندہ کر دے، لیکن قربانی دا جانور بے عیب ہونا چاہیے۔ میرے آقا فرماندے نے اکھوں کانا جانور نہ ہوئے، اکھوں کانا جانور اللہ دے راہ چ قربانی نہ کرے آجے، لتوں لگڑا نہ ہوئے، جیدہ لگڑا پن ظاہر ہوئے یہ بھی قربانی نہ کرے آجے۔ میرے آقا فرماندے نے کمزور تے بیمار جانور، اور جدی ہڈیاں چ میکھی کوئی نہیں، کمزور جانور جیڑا وہ بھی اللہ دے راہ میں چ قربان نہ کرے آجے۔ عیبدار جانور جیڑا اللہ دے راہ میں چ نہ قربان، بے عیب جانور، بے عیب جانور نو اللہ دے راہ وچ قربان کرنا ہے۔ تے میرے آقا اگلی گل میرے آقا فرماندے نے لا تذبحوا الا نتن۔ بباری آج کل منڈیاں چ خیر نہ بتیرے فتوے دیکھ لے، اے جی پکا کھیر ہے، اے کچا کھیر ہے، حالانکہ پیغمبر دے الفاظ کی نے لا تذبحوا الا مسنّا۔ میرے آقا فرماتے نے دوندہ ہی ذبح کرنا، دوندے تو علاوہ ذبح کرنا، دوندہ یا اس تو اوپر نیچے نہ ہوئے۔ گل رہ گئی چھترے دی، امر مجبوری نہیں ملن دیا بکرا کوئی مناسب، کم از کم ایسا چھترا جیدی 1 سال عمر ہوئے، 6 مہینے دا کوئی مسئلہ نہیں، کئی بپاری 6 مہینے دا لگ جاندہ ہے، ایسا کوئی مسئلہ نہیں۔ کم از کم 1 سال عمر ہوئے، انہوں عربی چا جزا آندے نے، 1 سال دا چھترا بے امر مجبوری کر لو، وگرنہ دوندہ ہی جانور قربانی کرنا چاہیے۔ میرے بھائی میرے برادر، اللہ دے قرآن نے اعلان فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ ایک دو باتاں اور سمجھا دیا، جنہوں نے اللہ نے عطا فرمایا انہاں تے قربانیاں کرنیاں نے، تے جڑے بیچارے ماڑے نے سفید پوش نے قربانی کر نہیں سکتے، یار کدے سینے اندر دل نہیں تڑکدا، کدے بچیاں دے دل وچ خواہشات نہیں ہوندیاں، غریباں دا دل نہ توڑیا کر، یار کوئی غریب تیرے دروازے تے آ جائے تے چھڑک نہ مار دیا کر، ساڈے والی بھجے آندے روز دی ہاں پہنچو کہ ساڈا گھر ہی تانوں لبیا، نا نا نا، اور جیڑا رب اونوں تیرے دروازے تے کل سکدا ہے او تینوں وی تے اوتھے کل سکدا ہے، اور ڈریا کر رب تو ڈریا کر، جے 4 ٹکے رب نے دیتے ہی نا تے آکڑ خانہ بن جا، تے غریباں دا خون نہ چوسیا کر، تے بندے نو بندہ ہی نہیں سمجھدا، جیڑا رب دین تے قادر واپس لین تے بھی قادر، غریباں دا دل نہ دکھایا کر، اور غریباں دا خیال کریا کر۔ میں آنا مدرسے وچ پڑھن والے قرآن دیا طالب علماں دا خیال کریا کر،
قرآن پڑھن والے حافظہ قاریاں دا علماء دا خیال کریا کر یار جدوں تو ستا ہوندا ہے اے لوگ اٹھ اٹھ کے راتاں نو تیرے واسطے رب کولوں دعاواں کردے نے اگر کسے مسجد دی خدمت دا کسے مدرسے دی خدمت دا کتے بچیاں تے طالب علماں تے قرآن پڑھن والے تے تینوں خرچ کرن دا موقع مل جائے نا تے رب دا شکریہ ادا کریا کر اللہ دا شکریہ ادا کریا کر پتہ نہیں آ جیڑیاں رب نے بہاراں دتیاں نے انہاں دیاں دعاواں دی وجہ تو ہی دتیاں نے غریباں دے سینے اچ دل تک اچھا غریبو اور غریبو لے سنو میرے نبی نے تہاڈا بھی حوصلہ بلند کیتا ہے سبحان اللہ میں صدقے جاواں حاجی افضل مغل صاحب میرے نبی نے تے ماڑیاں دا بھی دھیان رکھیا ہے اور غریباں دا دھیان میرا نبی نہ رکھدا تے کون رکھدا غریبوں سنو جڑے قربانیاں نہیں نہ کر سکدے ہو تانوں بھی میرے نبی نے قربانی دے برابر کیویں اجر تے ثواب دا صلہ دتا ہے اللہ نے کیویں عطا فرمایا تے پیغمبر نے کیویں بیان فرمایا حضرت ام ہانی رضی اللہ تعالی حضرت علی المرتضی دی سکی بہن لگ دی سیدہ ام ہانی رضی اللہ اے ام ہانی ہوئی ہے جدے کرو میرے آقا اسمانہ تے معراج دے سفر تے گئے سن اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو سیدہ ام ہانی آئیا سونیا حالات ٹھیک نہیں میں وڈیری ہو گئی میں قربانی کر نہیں سکتی میں بڈھی عورتاں تے سونیا محبوبہ ہن میں کی کراں میرے آقا فرماتے نے ام ہانی میں 4 کلمے تینوں دس دینا وا او کلمے تو پڑھ دی رہ اللہ تینوں قربانی کرن والے آندے برابر ثواب عطا کر دے گا اور غریبوں جڑے قربانیاں نہیں کر سکتے عمل پلے بن کے لا جایا دے میرے آقا فرماتے نے ایک دن اندر 100 مرد جڑے قربانی نہیں نہ کر رہے ہو نوٹ کر لو سڑا ہن تساں اج کیڑا عمل کرنا ہے تے کل کیڑا عمل کرنا ہے کہ تانوں بغیر قربانی کیتے اللہ قربانی دا ثواب عطا فرما دیں گے میرے آقا فرماتے نے ایک دن اندر 100 مرتبہ پڑھنا سبحان اللہ پھر پڑھ لو صابری صاحب سستی لا کے پڑھو سبحان اللہ ایک دن اندر 100 مرتبہ سبحان اللہ پڑھے گا آقا سونیا فائدہ کی ہوئے گا فرمایا انج سمجھو 100 غلام اللہ دے راہ وچ قربان کر دیتا ہے اگلی گل میرے آقا فرماندے نے 100 مرتبہ جڑے قربانیاں نہیں کر رہے انہاں نوں چاہیے 100 مرتبہ ایک دن اندر پڑھن الحمدللہ الحمدللہ آقا ایک دن 100 مرتبہ تے فائدہ میرے آقا فرماندے نے انج سمجھو 1 2 4 نہیں تسی 100 گھوڑا اللہ دے راہ وچ قربان کر دیتا ہے 100 گھوڑا اللہ دے راہ وچ قربان کر دیتا ہے واہ سونیا تساں غریباں دا کنج خیال رکھیا آقا سونیا ہور کیڑی گل میرے آقا فرماندے نے انہاں غریباں تک میرا پیغام ہے جیڑا بندہ ایک دن اندر 100 مرتبہ پڑھدا اللہ اکبر پڑھ لو نا سارے مل کے اور پڑھ لو حضرات اللہ اکبر ایک دن وچ 100 مرتبہ پڑھ رہا اللہ اینو 100 اونٹ دی قربانی دا ثواب عطا فرما دیندے نے
گلاں کسے کہانیاں نہیں میں سنا رہا حضرات، میں تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنا رہا۔ میرے آقا فرماتے ہو غریبو غریبو جڑے قربانیاں نہیں کر سکتے ہو دل چھوٹا نہ کریا دے، ایک دن اندر 100 مرتبہ تسا پڑھنا لا الہ، آواز نہیں آئی لا الہ، پھر ذرا لا الہ، اور پتہ نہیں آج دا پڑھے ہی کام آدھا لا الہ الا اللہ۔ ایک دن وچ جڑا بندہ 100 مرتبہ لا الہ الا اللہ پڑھدا ہے، میرے آقا فرماتے نے زمین تو لے کے نا آسمانہ دیا بلندیاں تک سارا خلا جیڑا اللہ او دے لئی نیکیاں واسطے بھر دیندا ہے۔ زمین تو لے کے آسمانہ دیا بلندیاں تک اللہ ذوالجلال والاکرام یہ سارا خلا جیڑا انہوں نیکیاں نال بھرپور فرما دیندے نے۔ کروانے او قرآن دے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ ہاں چاچا ٹھیک ہے، ہاں آج میرے چاچے دی پاگ دا اٹھا بھی بڑا بھائی سرور صاحب، اللہ تانوں صحت عطا فرمائے تے آنا قبول فرمائے۔ اللہ دے قرآن دیا بہاراں میرے بھائی میرے برادر، میں ایک دو مسئلے ہو سمجھا کے گل مکان لگا قربانی دے حوالے نال۔ تے اج دا دن جڑا نا کنی ذوالحج، بولو سارے کنی ذوالحج، مر گئے ہو بولو کنی ذوالحج، 9 ذوالحج دا دن، اینو 7 فضیلتاں حاصل نے عام دناں چ۔ آج دے دن نو معمولی نہ جانے آتے بھائی بادشاہ نے بازاراں تے پھردیاں پھردیاں۔ ہاں میں ایک روایت پڑھ رہا سا اور صبح تانوں بھی سینڈ کی تھی واٹس ایپ بھیجی سی نا۔ میرے آقا فرماندے نے آج دے دن 9 ذوالحج نو جیڑا سب تو بڑا عمل اللہ نو پسند ہے وہ کیڑا ہے؟ میرے آقا فرماندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اے سب تو بڑا جی آج کا وظیفہ 9 ذوالحج نو آ وظیفہ ایک بار مل کے پڑھ لو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک لہ چاچا پڑھ آج تینوں میں پڑھانا ہے لا الہ ہی پڑھانا ہے آج تینوں کلمہ پڑھا کے رکھنا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ آ وظیفہ آج دے دن دا پلے بن لو میں کل مکان لگا۔ میرے آقا فرماندے نے شریعت تو پتہ لگتا ہے قرآن و سنت تو پتہ لگتا ہے۔ آج دے دن نو عام دناتے 7 فضیلتاں حاصل نے۔ پہلے نمبر دے اس دن دی فضیلت پتہ کیوں ہے؟ او 9 ذوالحج دا دن جدن اللہ نے دین مکمل فرمایا ہے۔ آج جڑا اپنا دین اسلام ہے نا اے آج دے دن 9 ذوالحج نو مکمل ہویا سبحان اللہ۔ اوے آج دا پیارا دن کیسا ہے جدن دین مکمل ہویا ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ 9
ذوالحج دا دن ہوئے کہ جدن اللہ دے دین میرے نبی تے مکمل فرمایا میں قربان جاواں اور جدن دین مکمل ہویا نا اے دے بعد میرے نبی 80 دن زندہ رہے کنے دن دین مکمل ہون دے بعد میرے پیغمبر علیہ السلام آپ دنیا تے 80 دن تک زندہ رہے اللہ اللہ پروانے و قرآن دے پہلی عظمت تے دوسری عظمت ویکھلا عرفہ دا دن یعنی 9 ذوالحج دا دن جامعہ ترمذی دی روایت سیدنا ابو ہریرہ روایت کر دے آندے نے اللہ دے قرآن نے آکھیا فرمایا والسماء ذات البروج والیوم الموعود وشاہد ومشہود جڑا شاہد مشہود ہے نا اے دے تو مراد 9 ذوالحج حضرت ابو ہریرہ نے وشاہد ومشہود اللہ نے اس دن دی قسم اٹھائی ہے 9 ذوالحج دی قسم اٹھائی اللہ نے کہ اے دی عظمت عزت دا اعلان ہو رہا ہے اے قربان جاواں اس 9 ذوالحج نو میرے آقا فرماتے نے 9 ذوالحج عرفہ دا دن کہ یوم نحر 10 ذوالحج تے ایام تشریق 11 12 تے 13 ذوالحج میرے آقا فرماندے نے اے سارے دن مسلماناں دی عید دے دن عرفہ دا دن یوم نحر قربانی دا دن 11 ذوالحج 12 تے 13 ذوالحج یہ سارے میرے آقا فرماندے نے مسلماناں دی عید دے دن تے قربانی جڑی ہے نا اے 13 ذوالحج دے سورج غروب ہون تو پہلا جدوں مرضی کیتی جا سکتی ہے ہاں البتہ 10 ذوالحج نو قربانی کرنا زیادہ اچھا عمل ہے زیادہ اہمیت دا حامل ہے اگر تسی 11 نو کر لو 12 نو کر لو 13 ذوالحج تا قربانی کر سکتے ہو قربانی پاویں دنے کر لو تے پاویں راتی کر لو کوئی قید عورت قربانی کرنا چاہے تے وہ بھی کر سکتی ہے بیبیوں بہنا کو بلکہ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ اپنیاں بیٹیاں نو فرمایا کر دے سائے میریو بیٹیو اپنے ہاتھ نال اپنے جانور آپ سبا کریا کرو بیبیوں بہنا قربانیاں خود کریا کرو نمبر 4 میرے آقا فرماتے ہیں آج دے دن دی فضیلت ماں دی عائشہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام نے فرمایا 9 ذوالحج دا دن ہوئے کہ جس دن اللہ اپنے بندیانو جہنم تو آزاد فرما دیں اللہ اسی بڑے ہی گناہگاری تے بڑے ہی خطاکاری ربا تیری کبریائی دا واسطہ ہی جنہ بندیانو آج 9 ذوالحج نو عرفہ دے دن جنہ نو جہنم تو آزاد کرنا ہے ساڈے گناہگاراں دا بھی نام ہونا تھی شامل فرما اللہ دے پاک پیغمبر علیہ السلام کی شریعت تو پتہ چل ہے میرے آقا فرماتے نے 9 ذوالحج دا دن جیڑا ہے آپ فرماتے نے انہوں معمولی نہ سمجھو 9 ذوالحج دا دن میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے اے او مبارک دن پیارا دن آقا فرماتے نے 9 ذوالحج نو اور روزہ رکھ کے جیڑی بھی دعا رب کولوں کرو گے اللہ قبول فرما دے گا اوے آج دا دن قبولیت دے آج رب کو لو رج کے دعاواں کرو آج دا دن دعاواں دی قبولیت ہے میرے آقا فرماندے نے آج دا دن 9 ذوالحج دا دن جیڑا ہے یہ دعاواں دی قبولیت دا دن آج دے دن اور جیڑی بھی دعا کرو گے اللہ تواڈیاں دعاواں نو شرف قبولیت عطا فرمائے گا اور میں نا ایک واقعہ پڑھ رہا سا حاجی صاحب بڑے اسلاف جڑے سن ولی اللہ اولیاء الرحمن اللہ اپنے ولیاں تے رحمتہ فرمائے جڑے اسلاف گزرے نے نا بڑے پہلا نیکوکار لوگ وہ پتہ کی کرتے سن پورے سال وچ
جیڑیاں انہاں دعاواں کرنیاں ہوندیاں سن نا پورا سال لکھدے رہندے بھی اے وی مینوں چاہیدا ہے اے وی چاہیدا ہے پورا ایک رجسٹر لکھ لیندے دعاواں دا دعاواں منگدے نہ ہونیاں بس دعاواں لکھی جاندے انتظار کردے کادا جدو 9 ذوالحج دا دن آئے گا اکٹھیاں رب کولو منگ لانگے ایڈا مبارک دن دے اج دا دن مبارک دن میرے آقا فرماندے نے اج دا دن جن نے 9 ذوالحج دا روزہ رکھیا ہے اللہ دے پاک نبی علیہ السلام نے فرمایا میں اللہ کولو امید رکھنا وا 9 ذوالحج دا روزہ رکھن دے بدلے اللہ اس بندے دے 2 سالاں دے گناہ اپنی رحمت نال معاف فرما دین گے ایک سال جیڑا گزر گیا ایک سال جڑا آئندہ آنے والا ہے میرے بھائی میرے برادر مسائل سے بڑے نے میں کل مکا دیا فرمایا کل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین اللہ منو تے توانو کتاب و سنت سمجھ کے صحیح معنی عمل دی توفیق عطا فرما دے وے صدق اللہ العلی العظیم و صدق رسول النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین و الشاکرین والحمدللہ رب العالمین